آدھی اولاد تیری دا منگتا میں کنگال زیانی پاؤ خیر محمد تائی صدقہ شاہ جیلانی۔ تو میاں صاحب نے مولا حسین کے بارے میں کیا لکھا ہے؟ سیکھائیں تے مکھن پکانا اے ڈاڈایو خاک میں شہزادے دے کے دین بچانا اے سخی حسین دکم میں شہزادے دے کے دین بچانا اے سخی حسین دکم میں قدر اولاد دیما پیو جان کی جانے لوگ بگانا قدر حسین دا فاطمہ جان یا جان حسین دا نانا